سارے نبی دے غلام ہی وے نا، مسلمان ہیں نا، جڑے شادی شدہ بیٹھے وے گال میں کو دسو آئی اگر تو سمیں گال دی تھی دس یہ جیتی ویلن میں تو کو دس جے نہ دس سگوئے تو جڑے شادی شدہ بیٹھے وے تو نکاح وال میں پیسوں تے فیس او گھن ساں جڑی بھرینے تو کو پتہ لگ سی شادی دے نکاح دے موقع دوتے حق مہر ادا کرنا کیا ہے؟ عالمہ کو لی معافی دے حافظاں کو لی معافی جٹ بیٹھے تیری میں کوئی نال ہاتھ لا مانڈو یہ جڑے ہوٹل دے بیدے مفتی بنے بیٹھے ہونا نکاح وچ حق مہر دیونا ایک کیا ہے؟ مسلمان ہیں نا این ہلاؤ یا این ہلاؤ مسلمان ہیں نا تو بل دسو مسئلہ پوچھتا کنا شادیاں شدہ آئی وے دوترے پوترے آ لئی وے ہون دلی میں تھی نا میں کتاب چماما نکاح لی ایک سرا ہوں تو کو وال میں جڑوا ماں حق مہر ادا کرنا واجب بھی وے حق مہر ادا کرنا کیا سب بولو ہاں میں ہلے سیاں دا چلے سیاں دا تقریری کریں دا سا ہاں حق مہر ادا کرنا کیا ہے واجب نماز فرض ہے فجر ظہر عصر مغرب فرض ہے نا اگر فرض نماز واجب چک ونجے نماز نہیں تھی دی جڈن واجب چک ونجے نماز واجب نہیں تھی دی نکاح چی تے حق مہر ادا کرنا کیا ہے واجب اور یاد رکھا ہے شریعت مصطفیٰ دے اندر یہ جڑی این وقت کتاب موجود ہے نکاح رجسٹر یہ سن 61 تو ہن شروع تھے پہلے شرعی نکاح ہوندے ہیں زبانی کلامی نکاح ہوندے ہیں این شرطاں دے اندر جتنی نکاح دے اندر شرطاں ہیں سوائے ایک شرط عدالت چیلنج کریں دی وے حق مہر واحد شرط دی وے جو عدالت ہی چیلنج نہیں کریں دی کیوں نہیں کریں دی این وجہ واسطے نہیں کریں دی کہ عورت ساکو کیا دیتے بیوی ساکو کیا دیتے اپنی عزت اساں بیوی کو بدلے کیا دیتے حق مہر سونا چاندی پیسہ گڈی پلاٹ مکان بنگلہ فیکٹری جو ہستی اوقات آوے اون تو کو دیتی ہے عزت تساں دے بدلے دیتے مال اگر او کداں تواڈے کول عزت گھننا چاہوے تو سن ولاد دے سکدے وے جی میں اون عزت ایک دفعہ دیتی وے ہن ایندی عزت واپس نہیں وال سکدی نا جڑا مال تساں دیتے او بھی ہن تساں ولاد نہیں دے سکتے ہن اگوں ہی آیت پاک دے تلے ایک تفسیر دا نقطہ لکھا کرے تہاڈی حماتاں دے حوالے کرے نا مرد کو جرت کہے نہیں کہ او حق مہر عورت کو واپس ولا دے وے مگر دھی دی اگر تربیت چنگی ہوئے اپنے کو رکھ دی نہیں دھی دی تربیت چنگی ہوئے نا کنا حق مہر دے پیسے اپنے کو رکھ دی نہیں پتہ ہے کیوں نہیں رکھ دی وہ آدھی ہے عزت ورگی شے دیتی ہم چاہ مال کیا ہے اے گھنے مال تے کو دینا اے سونا تے کو دینیا چاندی تے کو دینیا مکان تے کو دینیا پلاٹ تے کو دینیا ریزیڈنسی تے کو دینیا بنگلہ تے کو دینیا مربع تے کو دینیا تو گھن متن میرے شوہر دوتے میرے خومت دوتے میرے زندگی دے ساتھی دوتے میرے سر دے تاج دوتے جن دی وجہ تو اللہ نے میں کو سہاگ عظیم ورگی دولت عطا کی آئی او اوکھا رہے میں پیسے کو چٹا مارا میں کو دولت دی ضرورت نہیں میں کو اپنے خومت دی عزت دی ضرورت تعالیٰ دی حق نے حق مہر دی نعرہ خلافت نعرہ حیدری تاجدار ختم نبوت انہیں حق مہر دے پیسے تے کو چلی دیں تو خرچہ ہی نہیں دینا یارہ کو ہوٹل دے ہوٹلیں کروانے زال کو کپڑے والی تھاپی
فَبِمَا أَنفَقُوا مِنْ أَمْوَالِهِمْ فَالصَّالِحَاتُ قَانِتَاتٌ حَافِظَاتٌ لِلْغَيْبِ بِمَا حَفِظَ اللَّهُ وَاللَّاتِي تَخَافُونَ نُشُوزَهُنَّ فَعِظُوهُنَّ وَاهْجُرُوهُنَّ فِي الْمَضَاجِعِ وَاضْرِبُوهُنَّ فَإِنْ أَطَاعْنَكُمْ فَلَا تَبْغُوا عَلَيْهِنَّ سَبِيلًا إِنَّ اللَّهَ كَانَ عَلِيًّا كَبِيرًا۔ کیوں نے خرچ کریں دا تو اپنی بیوی دے تے بیاں دے ہزاراں روپے خرچ کریں نے بیاں دے لکھاں روپے خرچ کریں نے تے کو اگر ٹی ٹائم آ ونجے اون دے خرچ کریں نے اگر تیرے تے پارٹیاں لگ ونجن اون دے خرچ کریں نے اگر تیرے تے کو پلنٹیاں لگ ونجن اون دے خرچ کریں نے شکوریاں تے ڈائی بلے بیاں کو کھویں نے ملتانیاں کلفیاں بیاں کو کھویں نے زال نال ویری کیا بات کپڑے دھوے تیری اوہ جتیاں پالش کرے اوہ تیرے مکان دیا صفائیاں کرے اوہ تیرے فرنیچراں تے کپڑے مارے اوہ تیری ہانڈیاں دا خیال کرے اوہ تے کو تم تے کھاویں بے جے اگر تسا اپنی بیوی دے پردے تے تقدس پامال نہیں کرنا چاہتے اسائیں تو کو نہیں سیا دے تسا ون کے چوکیں گھن کے اپنی دھیاں تے اپنی بیٹیاں تے اپنی بیٹیاں دی عزتاں کو خراب کرو اتنا کچھ تک کر سکدے وے جے اگر اڈے دے کھڑے وے اوہ کچھ گدیا تے گھر بیٹھے کھواؤ چا آقا دی ذات پاک فرمیندے جڑے دولت اولاد دے تے خرچ تھیندی ہے ایندا جواب میں خدا گندا ہی نہیں۔ وَبِمَا أَنفَقُوا مِنْ أَمْوَالِهِمْ خرچ کرو اپنے گھر دے تے اپنا مال خرچ کرو پتہ ہے کیڑی عورت تے خرچ کرنے فَالصَّالِحَاتُ ہائے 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 سبحان اللہ یہ شادی علی تقریر میں ہوندی وے فَالصَّالِحَاتُ قَانِتَاتٌ حَافِظَاتٌ لِلْغَيْبِ بِمَا حَفِظَ اللَّهُ پتہ ہی دو تے میں تو کو کیوں آ کے خدا تھی تے خرچہ دے وندا اللہ کیوں آ کے فرمایا تیری غیر موجودگی ہے تیری عزت تے پارا بیٹھی دیندی ہے اج جائیں کچھ نہیں دینا وہ تیری امانت وچ خیانت نہیں کریندی اون تے پیسے خرچ کرن تے دولت خرچ وہ کو خرچہ شرچہ دیتا کر آگ جنے 12,000 ون گیا نے کھا یتیم ہے نا ایک بیلی پیا کہ تو 12-14,000 دے پیچھے کیوں لگا ہوا دے میں کہ غریب ہے او جنے غریب ہے میں کہ کیسے دے گنن گیا موٹر سائیکل دے میں کہ موٹر سائیکل کتنے دا ہے 80,000 دا میں کہ موبائل ہے جنے جی جنے کتنے میں کہ کتنے دا یعنی 60,000 دا 80,000 دے 60,000 140 دا مال ہے کہ گھنن 12,000 ویندا پے واہ یتیم ہے اللہ کرے پاکستان جو غربت موقع سونے بنو نبی دے غلام بنو آقا کریم دے تابعدار بنو چلو آدم علیہ السلام حق مار رہے ہوں جی کیا دے ہوں میرے کول کشا ہے اللہ فرمایا تیری زبان تیرے کول ہے نا فرمائی زبان نال کیا کرا فرمایا محمد دے درود چپ سوڑے نبی دے درود چپڑوں نے حق مار مل گیا نکاح تھی گیا خطبہ پڑھی گیا منہ میٹھا آئے ہائے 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 آج تک شادی دے موقع دے تے چھوارے ودے ونڈی دیں یہ چھوارے کیوں وڈے ونڈی دیں بابے آدم علیہ السلام دے جلے نکاح تھی ہوں لے ونڈی دیا کھجوراں وہ کھجور سکی تے ہوں چھوارے بن گئے جلے اتھا نئی ونڈے دا کھڑا ہوئے وہ بک بھر دے چاہ گئے دے ویلا کاک ہی نہیں ویلے ایڈے چونیوں کو پیسے نہیں ویلے دے ہوں شو دے نئی کو نہیں ویلے دے وہ کہیں کو دا کوچ دے ہو میرے کو حضور کتاب ہے نا جڑی میں وہ رومال اچ کہیں نہیں رکھتا تھیلا ہوں دے نا تھیلا وہ تنیاں حالا میں وہ کتاب رکھنا والا نکاح پاؤن ونجا نا والو نکاح پڑھی ویندے والو خطبہ پڑھی ویندے والا ہاں بھائی مٹھائی ونڈاؤ بھائی والو آندے والو عقیدت مند جو تھے والو میں اگو رکھ سن پیر سائیں چاہ گنو میں والو تھیلے دا منہ کھولے نہ میں ایڈے پہنچ ایڈے پہنچ والا سارا چاچا ایڈا ڈھب دے ہی میں ہاتھ مریں دے تے آندے دو چھوہاں رہے ہاتھی میں پرہو مریں دے این کر دے تے آندے دو چھوہاں رہے اچھا 3 دفعہ سٹ گئے میں تو گال سنو 3 دفعہ تین سٹ گئے وہاں گیا وہاں کہ تین میرے اگو چ رکھے ہوں تین ہاتھ کہنا چاہتے میں وڈا سمجھ دیتے کو آ کے ہوں اجازت ہوئے تو میں ہاتھ لاواں میں کہ چلو میں والا ہاتھ این مرے نا تو چاہ دے جو این سٹے نا میں پہ دے اے ہوں کول پڑ سنی خیال کیتا کرو جلے شرینی تقسیم تھی پہ ہوئے نا غریباں کو مسکینہ کو یتیمہ کو یہ جڑے شودے ودے ہونے نا انہاں کو کشا نہ کشا دیت خسریاں کو دین دے وے ویری ہونا نالی وے جڑے تورے ڈوک سوکھے چ کھڑے جڑے تورے غم خوشیاں چ کھڑے اللہ دی قسم باز گھراں چ جلے فوت کیاں تھی ونجن وینے ہیں رشتہ دار بعد چاندن چاچے نئی پہلے آئے کھڑے درخان پہلے آئے کھڑے لوہار پہلے آئے کھڑے اوے تواڈے غماں کو سہاون والے ایے ہوندن
تو اج ہی نہ کو خیر